الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وقال النبي صلى الله عليه وآله وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به قوما آخرين وقال الشاعر ذکر اللہ دا بڑا نرالا او ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے
دلانو جوڑن والا ذکر دے موتی رولو بندیا اللہ ہی اللہ بول وہ بڑے بڑے تھے پھیرا پا گئے بڑے بڑے تھے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے کارکنی بستر گولو بندیا اللہ ہی اللہ بول اوہ وچ قبر دے بہت ہنیرا وچ قبر دے بہت ہنیرا کوئی نہیں وہ تھے ساتھی تیرا قبر دا ساتھی ڈھول بندیا اللہ ہی اللہ بول ہر قسم دی حمد و ثنا وڈیائیاں کبریائیاں اللہ ملک الالام دی ذات واسطے جو پوری کائنات دا خالق مالک رازی کے داتا ہے درود و سلام جگاں دے پیر رب دے حبیب شیمہ دے ویر سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون محترم سامعین دوستو اور بزرگوں اور پردے دے اندر سنن والی میری نہایت معززات مکرمات ماں بہنوں مالک کائنات دا بہت بڑا احسان ہے جس اللہ نے تو نمینو توفیق دیتی اسی مسجد دے اندر آئے دعا کرو اللہ پاک تھوڑا میرا مسجد دے اندر آنا قبول فرمائے اور اللہ پاک اس نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے محترم دوستو بزرگو آج رمضان المبارک دا 23واں روزہ ہے رمضان آہستہ آہستہ گزردا جا رہا ہے چند دن باقی رہ گئے نے تے جڑے لوگ اس رمضان دی قدر کر رہے ہیں دعا کرو کہ اللہ پاک انہوں مزید استطاعت عطا فرمائے اور اے او مہینہ جے بخشش تے رحمت دا مہینہ اس مہینے دے اندر نیکیاں دے ڈپو لگ جاندے نے تے دعا کرو کہ اللہ پاک سانو جڑے چند دن باقی رہ گئے نے انہاں دناں دے اندر اپنیاں رحمتاں برکتاں سمیٹن دی توفیق عطا فرمائے میرے ذمہ قاری صاحب نے جڑا عنوان لگایا ہے انہاں میں آکھیا تساں قرآن دے حوالے دے نال بیان کرنا ہے تے دعا کرو اللہ پاک میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے محترم سامعین دوستو بزرگو اس کائنات دے اندر جتنیاں بھی چیزاں نے ہر ایک چیز نو اللہ نے ایک دوجے تو فضیلت عطا کیتی ہے جس طرح کہ اس دنیا تے پتھر بے شمار نے لا تعداد نے انگنت نے انہاں پتھراں دے اندروں اگر عظمت ملی ہے تو حجر اسود نو ملی ہے اسی طرح پانی بے شمار نے انگنت نے لا تعداد نے انہاں پانیاں دے اندروں اللہ نے عظمت دیتی ہے تو زمزم نو دیتی ہے دنیا تے شہر بے شمار نے لا تعداد نے انگنت نے انہاں شہرہ دے اندروں اگر اللہ نے عظمت دیتی ہے تے مکے تے مدینے نو عطا کیتی ہے مسجداں بے شمار نے مسجداں دے اندروں عظمت ملی تے مسجد حرام نو ملی 1,24,000 کم و بیش انبیاء نے انہاں وچوں عظمت ملی تے توڑے میرے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو ملی 1,44,000 کم و بیش صحابہ نے انہاں دے اندروں عظمت ملی تے ابو بکر نو ملی
دن 7 نے 7 دنہ دے اندروں عظمت ملی ہے تو جمعۃ المبارک نو ملی ہے 12 مہینیاں دے اندروں عظمت ملی تے رمضان المبارک نو ملی اللہ دے فرشتے بے شمار نے عظمت ملی تے جبریل نو ملی اسی طرح ہی دنیا تے انگنت لا تعداد کتاباں موجود نے انہاں کتاباں دے اندروں اللہ نے عظمت دیتی ہے تو قرآن پاک نو عطا کیتی ہے اس دنیا تے جدوں بھی کوئی مصنف کتاب لکھدا ہے مقدمے دے اندر بات لکھے گا کہ اس کتاب دے اندر اگر کوئی غلطی ہوئے گی تے سانو اس نمبر تے اطلاع دے دیا جے اگلے ایڈیشن دے چ غلطی نہیں آوے گی لیکن جدوں مالک کائنات نے قرآن نو نازل کیتا قرآن دا مقدمہ لکھیا تے مقدمے دے اندر پہلی بات کیتی سورت دا نام سورت البقرہ جے مالک کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین مالک کائنات نے مقدمے دے اندر بات درج کر دیتی اور لوگ اس قرآن نو پڑھن تو پہلا دیکھن تو پہلے اس بات نو ذہن نشین کر لیا جے ذالک الکتاب لا ریب فیہ اس کتاب دے اندر کسے قسم دا شک و شبہ نہیں ہے کام ایک کتاب ہر قسم دے غلطی تو مبرہ جے ایک کتاب ہر قسم دے عیب تو پاک جے آؤ نا ذرا مالک کائنات نے قرآن نو نازل کیتا تے اساں اس قرآن دا تعارف بھی کر لیے قرآن دے کولوں چند سوال پوچھ لیے تے جواب قرآن دے کولوں لئیے مالک کائنات نے قرآن نو نازل کیتا قرآن دے کولوں سوال کیتا ہے قرآن تینو نازل کرن والا کون ہے تے قرآن نے کیا تنزیل من الرحمن الرحیم مینو نازل کرن والے رب الرحمن دی ذات ہے تے ایک اور قرآن دے کولوں سوال کیتا اے قرآن تینو لے کے آن والا کون ہے کیا تینو لے کے آن والا میکائیل ہے کیا تینو لے کے آن والا ملک الموت ہے تے قرآن نے کیا نہیں نازل بہ الروح الامین مینو لے کے آن والا جبریل امین ہے ایک اور قرآن دے کولوں سوال کیتا اے قرآن تینو کندے سینے تے نازل کیتا گیا ہے تے قرآن نے کیا محمد الرسول اللہ من محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے نازل کیتا گیا ہے ایک اور قرآن دے کولوں سوال کیتا اے قرآن تینو کس زبان دے اندر نازل کیتا گیا ہے کہ تینو اردو دے اندر نازل کیتا گیا ہے کہ تینو انگلش دے اندر نازل کیتا گیا ہے تے قرآن نے کیا نہیں بلسان و عربی مبین مینو عربی زبان دے اندر نازل کیتا گیا ہے ایک اور قرآن دے کولوں سوال کیتا اے قرآن تینو کنہ دے دلان تے نازل کیتا گیا ہے تے قرآن کے کہندہ اللہ قلب کام لتکون من المنذرین مینو اونا دناں تے نازل کیتا گیا جڑے دن اللہ تو ڈرن والے نے ایک اور قرآن دے کولوں سوال کیتا اے قرآن تینو کس مہینے دے اندر نازل کیتا گیا ہے کہ تینو محرم صفر ربیع الاول دے اندر نازل کیتا گیا ہے تے قرآن نے کیا نہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن مینو رمضان المبارک دے مہینے دے اندر نازل کیتا گیا ہے تے کس رات دے اندر نازل کیتا گیا ہے انا
انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر. لیلۃ القدر دے اندر قرآن نو نازل کیتا گیا. ایک اور قرآن دے کولوں سوال کیتا اے قرآن اگر اسی بیماریاں دے اندر مبتلا ہو جائیے تے پھر اس دا کی حل ہے؟ تے قرآن کے کہندا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ. قرآن دے نال پیار پالویں گا اللہ ساریاں بیماریاں نو دور کر دے وے گا. ایک اور قرآن دے کولوں سوال کیتا کہ اے قرآن اگر ساڈے دلاں نو سکون نہ ہو رہا ہووے دلاں نو اطمینان نہ ملدا پیا ہووے تے پھر کی کرنا ہے؟ قرآن کہندا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. اگر دلاں نو اطمینان نہ ملدا پیا ہووے تے پھر قرآن نو پڑھ لیا جے. قرآن نو پڑھاں گے اللہ دلاں دیاں بیماریاں نو دور کر دے گا. اج کے مسلمان اے بات کردے نے کہ موسیقی روح دی غذا ہے. اگر اے بات ایک مسلمان نے کیتی تے اس بات دا دکھ ہویا. مالک کائنات دا قرآن کہہ رہا ہے کہ دلاں دا سکون رب دا قرآن ہے، مالک کائنات دا قرآن ہے. یہ مسلمان اے بات کردہ ہے کہ دلاں دا سکون موسیقی ہے، موسیقی روح دی غذا ہے. اگر یہ بات ایک کمیونسٹ کردہ اس بات دا دکھ نہیں ہونا سی. اگر یہ بات ایک ہندو کردہ اس بات دا دکھ نہیں ہونا سی. اگر یہ بات ایک یہودی لابی کردہ اس بات دا دکھ نہیں ہونا سی. اگر یہ بات ایک نصرانی کردہ اس بات دا دکھ نہیں ہونا سی. اور مسلمان تیرے دے قرآن رب نو نازل کیتا ہے تے تو ہی قرآن دے بارے کہنا شروع کر دیتا کہ قرآن موسیقی قرآن جڑا ہے اے دلاں دی غذا نہیں، موسیقی روح دی غذا ہے. آنا قرآن دے کولوں پوچھ لئیے موسیقی قرآن موسیقی روح دی غذا ہے کہ قرآن روح دی غذا ہے. قرآن کے کہندا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. کہ دلاں نو اطمینان ملدا ہے تے صرف اور صرف قرآن دے نال ہی ملے گا. اے قرآن ایک واحد کتاب ہے جن نے دلاں نو سکون پہنچانا ہے. اے لوگوں کتاب او کتاب جے جدوں تو لے کے نازل ہوئی کے ہون تکر اس کتاب نو ختم کرن والے ختم ہو گئے. منصوبے بندے رہے کہ قرآن نو ختم کر دیو، لیکن رب کبریاء دی قسم ہے اے قرآن ساڑھے کل 1450 سال بعد بھی اسی طرح ہی موجود ہے اور قیامت تک کہ قرآن اسی طرح ہی موجود رہے گا. شمار کرن والیاں نے قرآن دیاں زبراں نو شمار کر لیا ہے، شمار کرن والیاں نے قرآن دیاں زیراں نو شمار کر لیا ہے، قرآن دیاں پیشاں نو شمار کر لیا ہے. شمار کرن والیاں نے قرآن دے ایک ایک حرف نو شمار کر لیا ہے. قیامت تک کہ قرآن ساڑھے کول اسی طرح ہی محفوظ رہے گا. کیوں محفوظ رہے گا؟ کیونکہ اس قرآن نو نازل کرن والا بھی رب رحمان ہے اور اس دے حفاظت دا ذمہ بھی مالک نے لیا ہے. نبی علیہ السلام قرآن پڑھ دے تے مکے دے مشرک کہیں دے ائتی بہذا القرآن، اے نبی اے قرآن لے جا کو ہور قرآن لے کے آ. اے قرآن خالص توحید تے آ. جڑا قرآن لیاویں گا ہور ان دے اندر کو آدیاں منوا لویں کو ساڑیاں من لویں، گل چل جاوے گی. اے جڑا تو قرآن پڑھنے دے نال گل نہیں بننی.
کو ساڑیاں منوالا تے کو ساڑیاں منلا تے محبوب علیہ السلام نو اللہ نے تسلی دیتے اور مکے دے مشرکاں نو چیلنج کر دیتا۔ مکے دے لوگ بھی بڑے فصیح تے بلیغ سے، عربی وچ مہارت رکھن والے سے، لیکن اس دے باوجود بھی قرآن دے چیلنج نو قبول نہ کر سکے۔ قرآن دے اندر مالک کائنات نے انہاں نو 3 جگہ تے چیلنج کیتا۔ پہلا چیلنج پہلے سپارے دے اندر، سورت دا نام سورت البقرہ ہے۔ مالک کائنات قرآن دے اندر اعلان فرما رہے ہیں وَإِن كُنتُم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ وَادْعُوا شُهَدَاءَكُم من دون اللہ ان کنتم صادقین۔ قرآن نے چیلنج کر دیتا اے لوگوں جس کتاب دے اندر تساں شک کر دے ہو جاؤ ودعو شہداءکم جنو چاندے جے بھلا لو جن دی طاقت رکھ دے جے بھلا لو ان کنتم صادقین اگر تسی اپنے دعوے کیتے ہوئے اندر سچے ہو جنو چاندے جے بھلا لو لے اس قرآن ورگی ایک صورت بنا کے دوسرا چیلنج مالک کائنات نے 12ویں سپارے دے اندر کر دیتا۔ مالک کائنات فرما دینے ام یقولون افترا قل فأتوا بعشر سور مثلہ مفتریات وادعوا من استطعتم من دون اللہ ان کنتم صادقین۔ قرآن نے چیلنج کر دیتا مکے دے مشرکانوں فرمایا جاؤ اس قرآن ورگیاں 10 ایتیں بنا کے لے آو من استطعتم جن دی طاقت رکھ دے جے انہوں بھلا لو من دون اللہ تو علاوہ جنو چاندے جے بھلا لو ان کنتم صادقین اگر تسی اپنے کیتے ہوئے دعوے دے اندر سچے ہو۔ ایک اور مالک کائنات نے چیلنج کر دیتا فرمایا قل ان اجتمعت الانس والجن علی ان یأتوا بهذا القرآن علی ان یأتوا بمثل هذا القرآن لا یأتون بمثلہ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا۔ اس چیلنج تے مالک کائنات نے فرمایا او لوگو جاؤ پورے دنیا دے انسان مل جاؤ والجنو اور جنانوں میں جمع کر لو عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَذَا الْقُرْآنِ اس قرآن دی مثل کوئی چیز لے آو اس قرآن دی مثل کو ایک ایت لے آو اگے مالک کائنات نے خود ہی نفی کر دیتی فرمایا لا یأتون بمثلہ اس قرآن دی مثل تسی نہیں لے آ سکتے اس قرآن دی مثل کوئی نہیں ہو سکتے فرمایا الا ان یأتوا بمثل هذا القرآن لا یأتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔
جنیاں مردے تسی ایک دوسرے دیاں مدداں کر لو اس قرآن دی مثال نہیں لے کے آ سکتے قرآن نو ختم کرن والے تا ختم ہو گئے لیکن قرآن آج بھی ساڑھے کول موجود ہے مکے دے سردار وڈے وڈے سردار بیٹھ جاندے نے نبی علیہ السلام نو نعوذ باللہ معاذ اللہ قتل کرن دے منصوبے بنانے شروع کر دیتے ابو جہل دی کمان دے اندر سارے سردار بیٹھے نے ابو جہل نے 100 اٹھ دا اعلان کر دیتا ہے کوئی ایسا بندہ جڑا نعوذ باللہ نبی دا سر کٹ کے لے آوے میں اس نو 100 اٹھ انعام دیواں گا بڑے بڑے سردار کسے دی جرت نہیں پہ رہے لیکن انہا سرداران دے اندر ایک عمر رضی اللہ عنہ بھی بیٹھے نے انہاں نے حامی پر لی کہ میں نبی دا سر کٹ کے لے آواں گا چل دیاں رستے دے اندر ایک مل گیا انہاں کہ ہاں عمر کدھر دا ارادہ کدھر جا رہے بڑے غصے دے اندر تلوار ہاتھ دے اندر پھڑی ہوئی ہے عمر رضی اللہ عنہ فرما دینے میں جو اس نبی دا خاتمہ کرن چلنے آواں جڑا ایک نواں دین لے کے ساڑھے سامنے پیش کیتی کھلوتا ہے جڑا سنو تنگ کیتی کھلوتا ہے اجوز دا صفایستی تو خاتمہ کر دیواں گا ادھر محبوب علیہ السلام دعاواں کر رہے سے اللہم اعز الاسلام بے عمر بن الخطاب اللہ عمر بن خطاب دے نال اسلام نو عزتاں عطا کر دے عمر رضی اللہ عنہ نو کہندے یار عمر ادھر جان تو پہلے ذرا اپنے گھر دے اندر بھی چکر لگائی جا میرا تا خیال ہے دری دنیا بدل چکی ہے گھر دے اندر جاندہ بہن تے بہنوئی سیدہ فاطمہ تے سیدنا سعید رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ قرآن سکھا رہے نے عمر رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر داخل ہو جاندے نے کہندے نے فاطمہ میں سنے تسا مسلمان ہو گئے جے تسا سابے ہو گئے جے بے دین ہو گئے جے فاطمہ کہندے عمر اگر تیرے کول اس دین تو علاوہ اگر کو حق ہے تے ساڑھے سامنے پیش کر دے اسا اس دین نو چھوڑ دے وانگے عمر رضی اللہ تعالیٰ عنہ پہلے غصے دی حالت دے اندر سی بہن نو بھی مارنا شروع کر دیتا بہنوئی نو بھی مارنا شروع کر دیتا مار کے تھک جاندے نے تے بیٹھ جاندے نے تے مولانا سمسام رحمت اللہ علیہ اپنی زبانی کی ترجمانی کر دینے او فاطمہ جو اج مینو کافر بتلام دی فاطمہ جو اج مینو کافر بتلام دی سن کے آواز میری اندر وڑ جام دی پانی جو منگا نہیں سی ڈر دی پھڑام دی پر اج تلوار متھے اتے سہار دی جو حبیب والی سینے نو ٹھار دے عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے اوہی فاطمہ ہے میں پانی منگنا تے ڈر دے پانی نہیں پھڑام دی سی اج میں نو کافر کئی جاندی ہے کی گالے کی بات ہے کہندے نے ہمدہ اے معلوم میں کوئی رنگن نورانیاں ہمدہ اے معلوم میں کوئی رنگن نورانیاں فاطمہ جندے اندر ہو گئی دیوانیاں پوچھ کے ویکھاں ایکی پیتا نہانیاں سچ مچ نہ جاواں دوزخ پاروں انکار دی جھونکا حبیب والی سینے نو ٹھار دے عمر رضی اللہ تعالیٰ عنہ دا جوش چلا جاندہ تے
ہوش آ جاندہ ہے، کہندے نے فاطمہ لیا قرآن مینوں ہی سنا دے، لیا مینوں ہی قرآن دے، میں قرآن دی تلاوت کر لواں۔ تے فاطمہ کے کہندی ہے پاک کتاب گھلی پاک رحمان نے، اے پاک کتاب گھلی پاک رحمان نے، پڑھنا بے اوہو جھیڑے پاک زبان نے، پڑھ نہیں سکدے جڑے مشرک نادان نے، عمر نو پین اگوں دبکا چا مار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ اے قرآن یارو ایسے کتاب جے جنہ نے سنے اللہ نے زندگیاں ہی بدل کے رکھ دیتیاں نے۔ ان عمر رضی اللہ تعالیٰ عنہ دی جستجو ود دی جا رہی ہے کہ میں نو قرآن کسے نہ کسے طریقے سنایا جاوے، پین دے اگے عمر رو رو واسطے پامدان، لیا کے سنا دے میں نو چشمہ ایمان دا، تُیوں سنا دے میں ہاتھ نہیں لام دا، تاہاں دیاں ایتاں پینا کڈ کھلار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ سیدہ فاطمہ قرآن پڑھیا تے قرآن دیاں تلاوتاں شروع کر دیندیاں نے، طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی، اور طٰہٰ دیاں ایتائیں عجیب، طٰہٰ دیاں ایتائیں عجیب پہلیاں یہ آیاں سی، پین نے پڑھ کے جام عمر نو سنائیاں سی، زاروں قطار روندام دھندہ دوہائیاں سی، ہنجوان الدھاڑی پیج گئی سردار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے نے فاطمہ چل مینوی نبی دے کو لے کے چل، قتل دے ارادے دے نال نکلیا، ادھر نبی دی زبان دے اندروں دعاواں میں نکل رہیاں سے، اللہم اعز الاسلام بے عمر بن الخطاب، اللہ عمر بن خطاب دی وجہ تو عمر بن خطاب دے نال اسلام نو عزتاں عطا کر دے، ادھروں نبی دیاں دعاواں نے، ادھروں عمر دے ارادے نے، نبی علیہ السلام دی دعا نو اللہ نے قبول کیتا، کہندا چل فاطمہ جلدی جلدی میں نو نبی علیہ السلام دے کو لے چل۔ آقا علیہ السلام دار ارقم دے اندر موجود نے، صحابہ بھی موجود نے، کہندے نے صحابہ نبی علیہ السلام نو کہ عمر رضی اللہ عنہ آقا نے اور جگاں دے پیر اٹھ کے سینے نال لالیا، جگاں دے پیر اٹھ کے سینے نال لالیا، دشمن پرانے نو سجن بنا لیا، گوڑے نال گوڑا لا کے کولا بٹھا لیا، عمر نو چودر مل گئی آلی دربار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ عمر رضی اللہ عنہ نے
قرآن دیاں چند آیتاں سنیاں تے مسلمان ہو گئے۔ وادی نخلا دے اندر محبوب علیہ السلام نے قرآن پڑھیا، جنہ نے قرآن سنیا تے ساری دی ساری جماعت مسلمان ہو گئی۔ طفیل بن عمر دوسی نے قرآن دیاں چند آیتاں سنیاں تے مسلمان ہو گئے۔ ایتا صحابہ نے جنہ نے قرآن دیاں چند آیتاں سن کے مسلمان ہو گئے تے اج 280 پورا دا پورا قرآن سن جانے ہاں، پورا دا پورا قرآن سنا جانے ہاں۔ ساڈیاں زندگیاں کیوں نہیں بدل دیاں؟ ساڈیاں زندگیاں دے اندر انقلاب کیوں نہیں آندا؟ کیونکہ اسی اس قرآن نو اس مقصد دے نال سنیا ہی نہیں، قرآن نو اس مقصد دے نال پڑھیا ہی نہیں کہ ساڈیاں زندگیاں دے اندر تبدیلیاں آ جان۔ ہر گھر دے اندر قرآن موجود ہے، قرآن نو غلاف دے اندر پا کے سنبھال کے رکھ دیتا ہے، موقع ملے تے پڑھ لینے، نہ ملے تے نہیں پڑھ دے۔ لیکن ایسے ہی گھر دے اندر کیبل دا کنیکشن لگا ہے، باپ اٹھیا بیٹی بیٹھ گئی، بیٹی اٹھی بیٹا بیٹھ گیا، بیٹا اٹھیا بہو بیٹھ گئی، بہو اٹھی ماں بیٹھ گئی۔ ٹی وی نو 24 گھنٹے رخصت نہیں، لیکن قرآن نو پڑھن دی فرصت نہیں۔ قرآن دے نال پیار دا دعوت کرنے ہاں، لیکن قرآن دے پھر تلاوت کیوں نہیں؟ میں کہاں گا کہ اس راءیونڈ دیاں تمام مساجد دے قرآن جمع کر لو، قرآن تو نو زیادہ ملن دے، پڑھن والے کٹ ملن دے۔ ان دی کی وجہ ہے؟ قرآن دے نال پیار دا دعوت کرنے ہاں، لیکن قرآن دیاں تلاوتاں کیوں نہیں کر دے؟ اگر کو میری بات تے فتوہ نہ لگائے تو میں کہاں گا کہ تیرے ملک پاکستان دے اندر وبال آیا تے اسے وجہ تو، تیرے ملک دے خطے دے اندر بمباریاں ہویاں تے اسے وجہ تو، تیرے ملک دے اندر غربت آئی تے اسے قرآن نو چھوڑن دی وجہ تو۔ یار اسی قرآن نو کدوں یاد رکھنے ہاں؟ قرآن سانو کدوں یاد آندا ہے؟ جدوں اسی جھوٹیاں قسماں اٹھانیاں ہون، آئیو مسیتے قرآن تے پیسے رکھ دیو میں چک لواں گا، قرآن دیاں جھوٹیاں قسماں اٹھانیاں ہون، ادو قرآن سانو یاد آندا ہے۔ قرآن سانو یاد آندا ہے جدوں کسے دے باپ دے فاتحہ خانی کرنی ہوئے۔ قرآن سانو کدوں یاد آندا ہے جدوں دلہن دے سر تو گزار نہ ہوئے۔ قرآن سانو کدوں یاد آندا ہے جدوں اسی کلاں تے پڑھنا ہوئے۔ قرآن سانو یاد آندا جدوں چھولیاں تے پڑھیے۔ قرآن سانو یاد آندا جدوں ساتیاں تے پڑھیے۔ اسی قرآن نو چھوڑ دیتا، رب نے سانو ذلیل تے رسوا کر کے رکھ دیتا۔ قرآن سانو کدوں یاد آندا ہے؟ اسی قرآن نو چھوڑیا، رب نے ساڈیاں اکھاں دے اندروں حیا نو ختم کر دیتا۔ اساں قرآن نو چھوڑیا، رب نے ساڈے دل دے اندروں ڈر نو نکال دیتا۔ کس طرح اکھ دے اندر حیا باقی رہے؟ کس طرح دل دے اندر رب دا ڈر رہے؟ ملک بھی پاکستان ہے، قوم بھی مسلمان ہے، لیڈر بھی مسلمان ہے، تعلیمی ادارے بھی مسلمانہ دے۔ ایک سیڑ تے 14 سال دا جوان لڑکا بیٹھ کے تعلیم حاصل کر رہا ہے، دوسری سیڑ تے 14 سال دی جوان لڑکے بیٹھ کے تعلیم حاصل کر رہی ہے۔ 10 اکھ دے اندر حیا کتھوں روے گا؟ 10 دل دے اندر رب دا ڈر کس طرح روے گا؟ اج میری ملت دے نوجوان موسیقی دی بیڑے دے اندر جگڑ گئے اور لوگوں قوماں ناز کر دیاں جے جوانہ دے سر تے۔ میری ملت دے نوجوانہ نے موسیقی نو سینے دے نال لگا دیتا، قرآن نو چھوڑ دیتا۔ جاؤ کسے ایم اے دے ایف اے بی اے دے سٹوڈنٹ نو کھڑا کر کے پوچھ لو قرآن دی فلاں آیت دا ترجمہ کر دے، نہیں کر سکے گا۔ اور قرآن دی آیت دا ترجمہ دا دور دے بات اور نماز دا ترجمہ نہیں آندا، نماز دے ترجمے دے دور دے بات نماز صحیح طرح نہیں سنا سکتا۔ نماز کس طرح صحیح طرح سناوے؟ پوچھئے کیوں نہیں صحیح کر سکتا؟ انگلش یاد کر لیندہ ہے، کہندہ یاد نہیں ہوندہ۔ انگلش یاد ہو جاندی، ترجمہ یاد نہیں ہوندہ۔ انگلش یاد ہو جاندی، نماز یاد نہیں ہوندی۔ انگلش یاد ہو جاندی، نماز دا ترجمہ یاد نہیں ہوندہ۔ اج میری ملت دے نوجوان
موسیقی دی بیڑے دے اندر جگڑ گئے، جاؤ کسی چوک دے اندر بھی مجرا لگا ہوئے تو نو اتھے نوجوان ملن دے، اتھے مجمع ملے گا، لیکن ایک سائٹ تے قرآن پڑھی چریا ہوئے تو نو لوگ نظر نہیں آم دے۔ کیوں نظر نہیں آم دے؟ جدو اسا قرآن نو چھوڑ دیتا پھر مالک کائنات نے اعلان کر دیتا وَمَنْ آرَضَ عَنْ ذِکْرِ فَإِنَّ لَهُ مَعِیشَةً ضَنْکَ۔ لوگو تو سا قرآن نو چھوڑیا، اسا تو نو ذلیل کر کے رکھ دیتا۔ اللہ دو سزاواں دین دے، ایک سزا دنیا دے اندر، ایک سزا اللہ آخرت نو دین دے۔ دنیا دے اندر کی سزائے قرآن نو چھوڑن دے، نوٹ کر لو نوٹ، قرآن کہندہ وَمَنْ آرَضَ عَنْ ذِکْرِ فَإِنَّ لَهُ مَعِیشَةً ضَنْکَ۔ جڑا بندہ ساڑھے قرآن تو اعراض کرے گا، جس بندے نے قرآن نو چھوڑ دیتا، دنیا دے اندر اس نو سزائے معیشتاً ضنکا، اللہ اس بندے دی معیشت نو تنگ کر دے گا۔ دس کیڑا بندہ خوشحال ہے؟ ہر بندہ پریشان ہے۔ کوئی لاکھ کمان والا ہے وہ بھی پریشان ملے گا، کوئی 50,000 کمان والا ہے وہ بھی پریشان ہے، کوئی 10,000 کمان والا ہے وہ بھی پریشان ہے۔ تیریاں میریاں پریشانیاں کیوں آئیاں؟ وَمَنْ آرَضَ عَنْ ذِکْرِ فَإِنَّ لَهُ مَعِیشَةً ضَنْکَ۔ اسا قرآن نو چھوڑ دیتا، رب نے ساڑی معیشت نو تنگ کر دیتا۔ دجی سزا اللہ آخرت نو دین دے، او کی سزا ہوئے گی۔ محبوب علیہ السلام تے نازل ہونے والا قرآن فرماندہ ہے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ جدو حشر دے دن اسی انہاں لوگاں نو کھڑیا کرانگے تے اکھاں تو انیا کر کے کھڑا کرانگے۔ کہے گا اللہ دنیا تے میں ویکھدا سا، دنیا تے نظر آندہ سی، دنیا دیاں رنگینیاں نو ویکھیا، اللہ اج میں انا کیوں ہو گیا وہاں؟ مالک کائنات آواز لگام دے کالا کذالک اتتک آیاتنا فنسیتہا وکذالک اليوم تنسا۔ دنیا جہان دے لوگو، دنیا تے رہ کے تسا سانو چھوڑ دیتا، دنیا تے رہ کے تسا قرآن نو چھوڑ دیتا، دنیا تے رہ کے تسا سانو پلا دیتا، دنیا تے رہ کے نماز نو چھوڑ دیتا، دنیا تے رہ کے قرآن تو اعراض کیتا، قرآن نو تسی پلا دیتا۔ وَقَذَالِكَ الْيَوْمَ تُنْسَا۔ آج ایسے طرح اسی تو نو پلا دیتا ہے۔ اے سزائے آخرت دی تے دعا کر لو، چاند دن باقی جا رمضان المبارک دے۔ محبوب علیہ السلام نے فرمایا اقرأ القرآن، اے میرے صحابہ قرآن پڑھیا کرو، اے قرآن تو ڈے حق دے اندر بھی گواہیاں دے گا، اے قرآن تو ڈے خلاف بھی بولے گا۔ رمضان المبارک دا مہینہ روایت صحیح البخاری دے اندر محبوب علیہ السلام نے فرمایا حشر دا دہاڑا ہوئے گا جدو کوئی رشتہ دار کسے دا نہیں ہوئے گا، کوئی بیلی کسے دا نہیں ہوئے گا، اس وقت دے اندر کم آئے گا تے قرآن کم آئے گا۔ قرآن کہے گا اللہ اس بندے نے مینوں سنیا، اللہ اس بندے نے اپنی نیند نو قربان کر دیتا، تے آج میں اس دے حق دے اندر تیرے کو دعا کرنا وا۔ مولانا ترجمانی کر دینے روضات قرآن کیسنم، روضات قرآن کیسنم، بندے آگا براوینا اسی تیرے یار ہو سی ایویں غم کھاوینا۔ روضات قرآن کیسی بندے آگا براوینا اسی تیرے یار ہو سی ایویں غم کھاوینا۔ اللہ دے دربار وچ اللہ دے کول جھانکے روزہ پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا۔ رمضان دے چند روزے باقی جے پڑھ لیے قرآن، پڑھ لیے نمازاں تے پڑھ لیے قرآن، روزے
روزے رکھ کے رب دی جنت دے حقدار بن جائیے اور روزہ آنکھے اللہ اس نے اور روزہ آنکھے مولا اس نے قدر میرا پایا سی یار علاقے نال میرے دغانا کا مایا سی روزہ رکھ کے کم کیتا نہیں فضول ندام ماہ رمضان آیا رحمتاں تھے جو لدام محبوب علیہ السلام نے فرمایا جدو روزہ دے قرآن اللہ دے دربار دے اندر پیش ہو جان دے آقا علیہ السلام فرما دے نے اللہ روزے دی سفارش نوی قبول کر لوے گا اللہ قرآن دی سفارش نوی قبول کر لوے گا انہ دی سفارش نو قبول کر کے اللہ جنت عطا کر دے گا فیصلہ تسا میں کرنا ہے قرآن دی سفارش لینی ہے کہ قرآن ساڑے خلاف بولے دوجے مقام تے جدوں قرآن خلاف بولے گا آقا علیہ السلام فرما دینے وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا قرآن کہے گا اللہ انہوں نے دنیا دے اندر میں نو چھوڑ دیتا انہوں نے اس دی سزا بھی دینی ہے قرآن ادھروں سفارشہ میں کر رہا ہے ادھروں خلاف بھی بول رہا ہے فیصلہ توڑے میرے تیام قرآن نو اپنے حق دے اندر بلوانا ہے یا اپنے خلاف بلوانا ہے محبوب علیہ السلام فرمان دینے قیامت دا دن ہوئے گا حشر دا دہاڑا لگا ہوئے گا فرمایا اوتے صفا بنیاں ہون دیاں فرشتیاں دیاں میں صفا بنیاں ہون دیاں بندیاں دیاں میں صفا بنیاں ہون دیاں فرمایا جڑے قرآن پڑھن والے ہون دے الماہر بالقرآن ما السفرات الکرام البررام حشر دا دہاڑا ہوئے گا قرآن پڑھن والے قرآن نو سینے نہ لگان والے فرمایا الماہر بالقرآن ما السفرات الکرام البررام قیامت دا دن ہوئے گا اللہ انہ لوگانو نیک تے معزز فرشتیاں دی صف دے وچ کھڑا کرے گا قرآن پڑھیا والا واسطے عظمت کہ حشر دے دہاڑے نو اللہ انہاں نو فرشتیاں دے نال کھڑا کرے گا ایک ہور بھی عظمت قرآن پڑھن والیاں دی محبوب علیہ السلام فرمان دینے جڑا بندہ قرآن پڑھے گا جڑا بھی ہوئے پاکستان دا کاری یا مصر دا کاری یا سعودی عرب دا کاری جڑا بھی کاری قرآن پڑھے گا اللہ انہوں ایک ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا کرے گا لیکن ایک او بندہ جڑا قرآن پڑھ دائے تے نال اڑ دائے قرآن پڑھنا ان دے واسطے مشکل ہو جاندہ ہے محبوب علیہ السلام فرمان دے لہو اجرانی اللہ اس بندے نو 2 اجر دیں دے ایک اجر قرآن پڑھندہ دوجا اجر قرآن دے اڑندہ مطلب 10 پڑھندیاں تے 10 اڑندیاں اللہ 2 اجر عطا کرم دے اور ایک حرفوں دھا نیکیاں نے مل دیاں ایک حرف دادا نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سے آئیاں نے دل دیاں ہندیاں نے دور جو سے آئیاں نے دل دیاں جنت دیاں ہورا تینوں ویخا کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائیاں چٹھی آسمانو سرور احمد نو آئیاں
قرآن پڑھن دے اللہ ایک ایک رب دیاں 10 نیکیاں عطا کر دے جے کھول کے کان سن لو میریو بہنانی کھول کے کان سن لو میریو بہنانی پڑھ لو قرآن جے کو جا مرتبہ پانانی آج یا کل موت سیر اتے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی اے دے قرآن پڑھن دا مرتبہ تے جڑے قرآن جنہاں نو کیے بزرگ نے انہاں واسطے بھی پیکیج ہے اے عام دنہ دے اندر قرآن پڑھئے ایک حرف دیاں 10 نیکیاں جے تے رمضان دے اندر قرآن پڑھئے ایک حرف دیاں 70 نیکیاں جے محبوب علیہ السلام نے فرمایا 70 تے بس نہیں جنہ اخلاص ہوئے گا اللہ انہا اجر ودا دے گا 70 تو لے کے 700 گنا تک 700 گنا تو محبوب علیہ السلام نے فرمایا اگر اخلاص ہوئے گا اللہ ایدوں میں ودام تے قادر ہے 7 دن باقی نے بن جاؤ قرآن دے طالب علم رمضان تو ہٹ کے بھی قرآن دے طالب علم بن جائیے بزرگ تاوی قرآن دا طالب علم بن جائے جوان تاوی قرآن دا طالب علم بن جائے بچہ تاوی قرآن دا طالب علم بن جائے محبوب علیہ السلام نے فرمایا وَمَنْ سَلَكَ طَرِيقًا يَلْتَمِسُ فِيهِ عِلْمًا سَهَّلَ اللَّهُ لَهُ بِهِ طَرِيقًا إِلَى الْجَنَّةِ میرے محبوب علیہ السلام نے فرمایا اے لوگو رستہ او رستہ جے جڑا سدھا جنت نو رستہ جاندہ ہے قرآن دے طالب علم بن جائیے اللہ موت دے دے گا تے سدھا بندہ جنت نو جاوے گا سدھا جنتی ہے قرآن نو معمول بنا لو خود طالب علم بن جاؤ قرآن دے ایک آیت روزانہ ترجمے دے نال پڑھو جڑے قرآن پڑھے نے محبوب علیہ السلام نے فرمایا کہ وہ بندہ جنتی اگر اس حالت دے اندر موت آگے طالب علم ہوئے قرآن دا تے جڑے قرآن نہیں پڑھے قرآن پڑھو ہر جگہ دے مساجد موجود نے ایتھے بھی قاری عنایت اللہ صاحب پڑھا رہے نے قرآن پڑھو واللہ محبوب علیہ السلام دے بعد جھوٹی نہیں ہو سکتے فرمایا سہل اللہ لہو بہی طریقاً الی الجنہ اللہ اس بندے واسطے جنت دا رستہ آسان کر دیں دے تے قرآن دے طالب علم بن جاؤ اللہ پاک سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ مسجد بل واسطے کیا سی ان دے واسطے تعاون کرو ساتھی مسجد اے سی بھی چل دے نے پنکھے بھی نے سارا سرکٹ ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ والصلاة والسلام على رسول اللہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دعا دی قبولیت دا وقت دعا کرو کہ جتنے مسلمان بیمار نے اللہ پاک سب نو صحت والی زندگی عطا فرمائے. جتنے مسلمان پریشان نے اللہ سب دنیا پریشانیاں دور فرمائے. جتنے مسلمان اس دنیا نو چھوڑ گئے اللہ سب نو جنت اعلیٰ اور علیین مقام عطا فرمائے.